مصطفیٰ اس کی شادی خانہ آبادی ہو رب مصطفیٰ از تو فیلے واس خواجہ از تو فیلے واس خواجہ از پہ احمد رضا مولایا صلی و سلم دا على حبيبك خير الخلق كلهم. اور پھر سب کتنی پیاری دعا فرماتے ہیں کہ ان کی زوجہ یا خدا کرتی رہے پردہ صدا ان کی زوجہ یا خدا کرتی رہے پردہ صدا بولیے آمین. ان کی زوجہ یا خدا کرتی رہے پردہ مالک تیرا ذکر اللہ عبادت کریے عہدی عبادت کریے اس تو انعام لئیے لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے لئیے. اچھا بڑا آسان اللہ دا نام لئیے تے مولا دا نام کہیے اللہ دا نام لئیے اگلا کی جملہ ہے مولا دا نام لئیے مولا دا نام لئیے پھر یاد کر لو اللہ دا نام لئیے تے مولا دا نام لئیے. کوئی مشکل جملہ ہے؟ چلو پہلا جملہ میں پڑھنا دوسرا جملہ تو سمجھ. اللہ دا نام لئیے مولا دا نام لئیے لئیے اللہ دا نام لئیے مولا دا نام نبیاں دا ناصر اللہ ولیاں دا رہبر اللہ مقام لئیے لئیے اللہ دا نام لئیے مولا دا نام اللہ دا نام. کن سونا مدینہ میرے نبی دا سونا مدینہ ویکھ لیا ٹر جاوے سینہ ویکھ لیا ٹر جاوے سینہ پھر دوستو جان دیا کر لو تیاریاں بولو میرے نبی دا سونا مدینہ میرے نبی دا سونا مدینہ رب کرے او ویلا آوے رب کرے ہن ویلا آوے. کیڑا ویلا آوے رب کرے او ویلایا وے سانو سپنوں سونا بلاوے کول بلاوے سانو سپنوں کول بلاوے پھر دوستو مک جان منزلا ساریاں بولو میرے نبی دا سونا مدینہ میرے نبی دا